شیر اہل حدیث میری جماعت کے ترجمان نے مسلک اہل حدیث محترم جناب حضرت مولانا یوسف پسروری صاحب حافظہ اللہ۔ الحمد للہ الذی لم یتخذ ولدا ولم یکن لہ شریک فی الملک ولم یکن لہ ولی من الذل وکبرہ تکبیرا۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد۔ تھانو کیوں ہے بھائی، کدھر جان رہے ہو؟ کما تحب و ترضا۔ ربی اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی افقہ قولی۔ رب زدنی علما۔ سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفسہ بسم اللہ الرحمن الرحیم۔ الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون الذین آمنوا وکانوا یتقون۔ سامعین محترم، میری ایکو بند کر دیو۔ ہما قسم دی حمد و ثنا تمام قسم دیاں تعریفات تمجیدات تسبیحات تحلیلات اکائی تنہائی یکتائی کبریائی اللہ ملک العلام واسطے، جڑا پوری کائنات دا خالق مالک رازق داتا گنج بخش رنج بخش لجپال غریب نواز غوث اعظم کائنات دے ذرے ذرے دا دستگیر ہے، علا کل شیئن قدیر فعال لما یرید، نحنو اقرب الیہ من حبل الورید، ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید، جدی ذات صفات کمالات دے اندر کوئی شریک نہیں، ازل تو کلہ ابد تک کلہ رہے گا، قیامت دے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئے گی۔ درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطے۔ میرے تو قبل میری جماعت دے جو دو خطیب، ایک مولانا ہارون یاسر بغوی صاحب جو کہ جماعت دے ایک ابھر دے ہوئے نوجوان خطیب نے بڑے ہی اچھے انداز دے اندر انہوں نے اپنے خیالات دا اظہار کیتا ہے، انہ تو بعد کالی اور قرآن حضرت قاری یاسین بلوچ صاحب نے
بڑا پیارا خطاب کیتا ہے. اللہ دعاں دا بیان کرنا تسا احباب دا سننا میرے سمیت سب دا اللہ قبول فرمائے. میں قرآن دیاں دو آیات پڑھیاں نے اور اج دا اے پروگرام جو کہ بچیاں نے ناظرہ قرآن پڑھیا ہے, جنہاں ناظرہ پڑھیا ہے اللہ انہاں بچیاں نوں قرآن دے حافظ وی بنا دے. قرآن دا پڑھنا پڑھانا یہ بڑا اچا اور سچا عمل ہے. مسند ابی ہریرہ دی روایت ہے صحیح سند دے نال, حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نبی علیہ السلام نو فرماندے نے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم منو کسے بات دی نصیحت کر دیو. آپ نے فرمایا ابو ہریرہ قرآن پڑھیا کر, قرآن پڑھایا کر, قرآن سکھیا کر, قرآن سکھایا کر. اللہ دے رسول میں قرآن پڑھاں گا پڑھاواں گا سکھاں گا سکھاواں گا مینوں کی ملے گا. فرمایا قرآن پڑھدا پڑھاندا ابو ہریرہ دنیا تو مر جائے گا, بلا ناگا تیری قبر تے 70,000 فرشتہ تیری بخشش دی دعا کرے گا. اس واسطے اس تعلیم نو معمولی تعلیم نہ سمجھیے. اپنے بچیاں نو اس پرفتن دور دے اندر جدوں کہ گلی گلی انگلش میڈیم سکول کھل چکے نے, لوگ دین تو دور ہو چکے نے, مدارس بے آباد ہو گئے, سکول آباد ہو گئے, اس پر فتن دور دے اندر اپنے بچے اور بچیاں نو قرآن دے حافظ قرآن دے قاری بنائیے. مرن تو بعد اگر چاہتے ہو قیامت تک سواب دا ٹی سی ایس جاری رہے, پھر اپنے ایک بچے نو قرآن دا حافظ بنا دیو, ایک بچی نو قرآن دی حافظہ بنا دیو. انشاءاللہ مرن تو بعد تیری میت اگے پئی ہوئے گی, یہ قرآن دا حافظ رو رو کے دعاواں کرے گا. اتو آواز آؤں دی, یہ گناہگار تے بڑا سا ہے پر میرے قرآن دے قاری تے حافظ نے تیری سفارش کر دیتی ہے, جا میں تیری زندگی دی ساریاں گناہواں نو نیکیاں بنا کے تیرے نام جنت الاٹ کر دیتی. میرے بھائیو حافظ عبد المنان وزیر آبادی رحمت اللہ علیہ اکھاں تو نبینے سن, باپ نے نبینہ سمجھ کے مسیح تے داخل کرایا, دو چار صورتاں یاد کر لے گا, معذور ہے کدے جماعت کرا لے. ہن باپ دی جانے بلا بھی نے قرآن دا حافظ بخاری مسلم ابو داؤد ترمذی سارے ہی حافظ بن جانے. شگیر تک کون, مولانا اسماعیل سلفی, سید داؤد غزنوی رحمہ اللہ, حافظ محمد گوندلوی جیسے شگیر سن, حافظ عبد المنان وزیر آبادی رحمت اللہ علیہ. باپ دنیا تو فوت ہوئے, خواب چ باپ ملیا پتر عبد المنان دنیا چ قرآن تو پڑھنا, جنت چ درجے میرے ودن ڈے نے, ایتھے آن کے پشتانا, دوجے پتر وی نبینے ہوندے انہاں نوں وی قرآن دے حافظ ہی بنا چھڑدا. میرے بھائیو ٹنگ شاہ دے باسیو بستی والے ہو, اللہ واسطے اگر کسے دے چار بیٹے نے ایک بیٹا اللہ دے دین واسطے وقف کر دے, مرن تو بعد بیٹا ایک واری کہے گا ربا نغفر لی ولی والدیا, آقا فرماندے نے جنت چ ایک درجہ بلند ہو جائے گا. درجہ کڈا ہے؟ جنہ زمین آسمان دے درمیان خلا ہے, ایک جنت دا ایڈا درجہ ہے. ہن بچہ پانچ ٹائم کہے ربا نغفر لی ولی والدیا تے پانچ درجے اللہ جنت چ بلند کر دے نے, ذرا غور کیجی. تو اس واسطے نہیں ہوں قائل میں کسی بھی عزم کا, مجھے قرآن سرہبر شہانہ ملا ہے, مبارک ہو حافظ کے قرآن کو یارو جسے دو جہاں کا خزانہ ملا ہے. اللہ میرے انتہائی مخلص بھائی قاری عبد المنان صاحب اور ایتھوں دے رفاقا انہاں دے جماعتی احباب, اللہ تعالیٰ سب دیاں محنتاں قبول کر کے قیامت نو ذریعہ نجات بنائے. تو میں قرآن دیاں دو آیات پڑھیاں,
الا خبردار ان اولیاء اللہ بے شک جڑے اللہ دے ولی نے، ولی دی جمع ہے اولیاء، ولی دو معنی چاہوں دے، توجہ ہے نا سارے ہیں، ایک ولی دا معنی ہے دوست، دوسرا ولی دا معنی ہے اللہ دا قرب، جنوں اللہ دا قرب مل جائے اینا قریب ہو جائے کہ وہ دے ذہن چ جیڑا گمان آئے اللہ اوہی پورا کر دین، اینوں رب دا ولی کہندے، اس سٹیج تے بندہ پہنچ جاندا ہے جدو انسان اللہ دی عبادت کرتا ہے، تنہائی چ نوافل پڑھتا ہے، اللہ دے اگے گڑ گڑاندا ہے، پھر اللہ اس سٹیج تے انسان پہنچ جاندا ہے کہ وہ ذہن چ گمان کرتا ہے کہ اللہ اے مسئلہ ایویں ہو جائے، اے گل ایس طرح ہو جائے، تے اللہ او دے گمان نو پورا کر دیں دے، پھر اللہ اس بندے دا ہاتھ بن جاندا ہے، اس بندے دی اکھ بن جاندا ہے، اس بندے دی کان بن جاندا ہے، صحیح بخاری دی روایت ہے، پھر اس بندے دی حفاظت اللہ کائنات دے اندر خود کر دے، ہن قرب دے ذریعے اسباب ساڈے بھائیاں نے کئی بنائے نے، یقیناً بریلوی بھائی موجود نے، میں کسے نو دکھان واسطے بات نہیں کر رہا، کوئی آندہ فلان قبر تے مجاور بن کے بو اللہ دا قرب مل جائے، فلان قبر تے چولان دی دیکھ دیو بکرے چھترے دیو رب دا قرب مل جائے، فلان پیر دی بیعت کرو اللہ دا قرب مل جائے، فلان قبر نو گسل دیو اللہ دا قرب مل جائے، فلان قبر دا طواف کرو اللہ دا قرب مل جائے، یہ ساڈے ذرائع اسباب نے، فلاں پیر دی بیعت کر لو نماز دی لوڑ ہی نہیں، لیکن ایک بات یاد رکھنا، جیڑا مولویاں علماء نے زینا چے پر چھڑیا کٹ کٹ کے اہل حدیث ولیاں دے گستاخ نے، ایس کتاب دے اتارن والے دی قسمیں میں باوجو بیٹھا، جیڑا ولی قرآن تے حدیث نے جدی رجسٹریشن کی تھی ہے، وہ ولی دی جتی دی خاک میری آنکھاں دا سرمہ، تو اس ولی دی جتی میرے سر دی پاک گئے، کون کہندا ہے کہ اہل حدیث ولیاں دے گستاخ نے، میں انشاءاللہ تعالی رب دے قرآن چو ولیاں دی شان وی بیان کرنی ہے، تے ولیاں دی پہچان وی کروانی ہے کہ ولی آن دے کنوں نے، گل دی سمجھ آ رہی جی کوئی نہ، بڑی ہی توجہ نہ کامل استغراق نہ میری بات نو سننے، ہن قرب دا ذریعہ جڑا قرآن نے بیان کیتا ہے نا اللہ دے قرب دا، وہ سن لو تے توجہ میرے ور رہے، فرمایا قل ان کنتم تحبون اللہ فتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم، اے میرے پیارے محبوب پیغمبر جناب محمد اچھی کہہ دیو صلی اللہ علیہ وآلہ وسلم، میں یہ نہیں کہنا کہ سبحان اللہ اچھی آکھو، ہاتھ چوک کے آکھو، ٹھان کر کے آکھو، یہ تکلیف میں نہیں تھوڑا دینی، نہ میں کدی کہا بھی سبحان اللہ اچھی آکھو، میری عادت نہیں ہے، لیکن میں قرآن پڑھنا جی سبحان اللہ آکھو گے تو سبحان اللہ میں نے کہ اللہ تو پاک ہے، اے ہی مان ہے نا، ہور تو کوئی نہیں، تو تھی ایتھے انشاءاللہ انی دیر دے کہن دے سبحان اللہ، بلوچ صاحب نے کہا ایک واری پھر کہو سبحان، پھر کہو سبحان اللہ، ہاتھ چوک کے آکھو سبحان، یہ تو مانا اللہ پاک ہے، جدو تمہیں اتوں اٹھ کے جانا ہے نا، تو رب نے کہنا انی دیر تسی مینو آندے رہے ہو اللہ تو پاک ہے، تو پاک ہے، ہن بستریاں دے بعد چ پہنچو گے میں پہلو تھانوں گناواں تو پاک کر دیتا، اس واسطے اللہ سانو سارے گناواں تو صاف کر دے، فرمایا میرے محبوب کہہ دیو اگر تسی چاہتے ہو دنیا تے آخرت دی کامیابی مل جائے، تسی چاہتے ہو جنت دی چابی مل جائے، تسی چاہتے ہو نبی دے ہاتھ چوں حوض کوثر دا جام مل جائے، تسی چاہتے ہو جنت دے بویاں تے فرشتیاں دا سلام مل جائے، تسی چاہتے ہو جنت دے اندر
وافر مقدار چ انعام مل جان، پھر او دی شرط تے کی ہے میرے وال ویکھو، فتابعونی یحببکم اللہ، جتھے نبی نے کھلاریا کھلو جاؤ، جتھوں نبی نے بٹھایا بہ جاؤ، جتھوں نبی نے روکیا رک جاؤ، جتھے نبی نے جھکایا جھک جاؤ، جو نبی نے دتا ہے اونوں مضبوطی نال پکڑ لو، جدوں نبی دے آکھے لگ کے نبی دا کہنا من کے میرے دروازے تے آ جاؤ گے تے میں رب تھانوں پہلا انعام کی دیاں گا۔ فرمایا یحببکم اللہ، میں رب تھانوں اپنا محبوب بنا لواں گا۔ اے جے قرب دا ذریعہ جڑا قرآن نے بیان کیتا ہے، تے جیڑا ولی قرآن و حدیث دا پابند ہے، نبی دی سنت تے کار بند ہے، اینوں رب دا ولی آندے نے۔ گل دی سمجھ آ رہی ہے؟ اے ولی اے رب دا جینون ولی جدی رجسٹریشن قرآن کر رہا ہے، تے جیڑا پیغمبر دی سنت دا پابند نہیں، قرآن و حدیث تے کار بند نہیں، اونو جہان دی کوئی زبان ولی نہیں آندی تے نہ رحمان ولی آندا۔ قرآن نے کنو ولی آکھیا ہے؟ جیڑا پیغمبر دی اتباع کردا ہے۔ پہلا انعام تے وے میں تھانو اپنا قرب دیاں گا، محبوب بناواں گا، تے دوجا انعام فرمایا وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ۔ عربی دے اندر نا غین فا را غفر، اس گڑے تے ٹوئے نو کیا جاندا ہے جدے اندر گندگی سٹ کے اتے مٹی پا دیتی جاندی۔ اللہ نے جدو نبی دے آکھے لگ کے میرے دروازے تے آؤ گے نا، تے میں تھوڑی زندگی دے گناواں دی خلاصت نو ٹوئے چ سٹ کے اتے رحمت دی مٹی پا دیاں گا۔ یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم۔ نبی پاک نال جس دا کنٹیکٹ ہو گیا، اللہ نال رابطہ ڈائریکٹ ہو گیا، میرا کوئی کمال نہیں، گاڈ کا کرم، اس کی نظروں میں میں سلیکٹ ہو گیا، اس کا در چھوڑ کے نہ جاؤں گا کہیں، اس کے ساتھ پختہ یہ پیکٹ ہو گیا، مجھ پہ اللہ کی رحمت ہو گئی، جب سے قرآن و سنت سبجیکٹ ہو گیا، نبی کی حدیث چھوڑ کے جو جائے گا کہیں، اللہ کی نظروں میں وہ ریجیکٹ ہو گیا۔ ہن ولی دی پہلی نشانی کی ہے؟ ولی نبی دی سنت دا پابند ہوندا ہے تے قرآن و حدیث دے کار بند ہوندا ہے، پہلی نشانی۔ دوجی نشانی کی ہے؟ مومن اللہ دا ولی ہے، منہ مون نہیں، مومن، ایک ہوندا ہے منہ مون، بولتے نہیں، اج کل دے ولی تے منہ مون نے، وہ سمجھ آؤں ڈی جی؟ ولی دی داڑھی وی چٹم تے مچھاں وی چٹم، وہ منہ ایویں کڈیا سو جویں مجھ دا ہوانا ہوندا ہے، تے تھوڑی جی سرخی لا دیو لگے گا شریفاں بی بی جان ڈئی۔ انہاں نوں ولی نہیں میں مند، منہ من ولی نہیں، مومن اللہ دا ولی ہے، تے اللہ مومنین دا ولی ہے، مشرک رب دا ولی نہیں، تے رب مشرکین دا ولی نہیں، بدتی رب دا ولی نہیں، تے بدتی دا اللہ ولی نہیں۔ بلا مبالغہ میں کہاں گا، جے مشرک ولی نہیں، بدتی ولی نہیں، تے پھر ولی والے حدیث ہی ہو سکتا ہے۔ توجہ ہے جے کہ نہیں سارے دی؟ بولو دے صحیح یار۔ ہن متقی اللہ دا ولی ہے تے اللہ متقین دا ولی ہے، کتھے لکھیا ہے؟ اللہ فرماندے نے واللہ ولی المؤمنین۔ میرا جی دل کردا ہے تھانوں قرآن بہتا سناواں، سنن دے دل کردا جی کہ نہیں؟ بولو دے صحیح۔ واللہ ولی المؤمنین، اللہ ولی کنہ دا؟
مومناں دا تے اللہ ولی مومنین دا، اللہ ولی الذین آمنوا یخرجہم من الظلمات الی النور والذین کفروا اولیاؤہم الطاغوت یخرجونہم من النور الی الظلمات اولئک اصحاب النار ہم فیہا خالدون۔ ترجمہ سن لو ادھر میرے وال ویکھو، قرآن ہے، اللہ ولی الذین آمنوا، اللہ ولی ایمان والے دا، اولیاء الرحمان کون نے؟ جڑے لوکاں نوں نیرے ظلمات جمع تے نور واحد، نیرے بڑے نے، کوئی ایک نیرا ہی شرک دا ہنیرا ہے، بدعات دا ہنیرا ہے، خرافات دے ہنیرے، قبراں نوں پوجن دے ہنیرے، میرے بھائی اللہ دی علاوہ مخلوق دی عبادت کرن دے ہنیرے، کوئی ایک ہنیرا ہے؟ فرمایا جڑے اولیاء الرحمان نے لوکاں نوں شرک و بدعات دے ہنیریاں چوں کڈ کے توحید و سنت دی روشنی چلے آؤندے نے، والذین کفروا اولیاؤہم الطاغوت تو یخرجونہم من النور الی الظلمات، جڑے اولیاء اس شیطان نے لوکاں نوں توحید والوں کڈ کے شرک دے نیریاں چلے آؤندے نے، اللہ اکبر، توحید دی روشنی چوں کڈ کے نا شرک دے نیریاں چلے آؤندے نے، اللہ سنت دی روشنی چوں کڈ کے تے بدعات تے خرافات دے نیریاں چلے آؤندے نے۔ قرآن کہندا ہے اولائک اصحاب النار، ای لوگ جہنمی نے، ہم فیہا خالدون، ہمیشہ ہمیشہ جہنم چ رہن گے، نہیں سمجھے؟ تے قرآن دا پارا نکل آیا نواں، تے اللہ فرماندے نے اعلان کر دے، کہہ دیو انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم واذا تلیت علیہم آیاتہ زادتہم ایمانا وعلی ربہم یتوکلون الذین یقیمون الصلاۃ ومما رزقناہم ینفقون اولئک ہم المؤمنون حقا لهم درجات عند ربهم ومغفرة ورزق کریم۔ اور ترجمہ سن لو، تے اولیاء الرحمان دی پہچان سن لو، انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم، جڑے اللہ دے ولی نے جدو انہاں دے کول اللہ دا ذکر کیتا جاندا ہے انہاں دے دل کم جاندے نے، انہاں دے دل دہل جاندے نے، انہاں دے دل جڑے نے ڈر جاندے نے، واذا تلیت علیہم آیاتہ زادتہم ایمانا، جڑے ولی نے انہاں دا ایمان تپلیاں تے نہیں وددا، سرنگیاں تے نہیں وددا، موسیقی تے نہیں وددا، قوالیاں تے نہیں وددا، انہاں دا ایمان چمٹیاں تے ٹول ٹمکیاں تے نہیں وددا، انہاں دا ایمان وددا کدوں ہے؟ فرمایا وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُهُ، انہاں دا ایمان کدوں ودد ہے؟ بولو، قرآن پڑھیے تے انہاں دا ایمان ودد ہے، زادتہم ایمانا، اگے کیے وَعَلَىٰ رَبِّهِمْ يَتَوَكَّلُونَ۔ تے جڑے ولی نے انہاں دا بھروسہ کسے قبر تے نہیں،
کسے شجر تے نہیں، کسے حجر تے نہیں، کسے ٹالی تے نہیں، کسے درخت تے نہیں، انہاں دا بھروسہ اللہ تے وے۔ جیڑا ولی رب تے توکل کرے اونوں ولی آندے نے۔ تے اگے کیے فرمایا الذین یقیمون الصلاۃ، تے جیڑے ولی نے او نماز وی پڑھدے نے۔ بے نماز رب دا ولی نہیں، بے نماز مشرک ہے، بے نماز کافر ہے، بے نماز دا دین کوئی نہیں، بے نماز دا ایمان کوئی نہیں، بے نماز دا وعدہ کوئی نہیں۔ اس واسطے بے نماز مشرک ہو سکتا ہے، رب دا ولی نہیں ہو سکتا۔ تے ہن کی آندے نے، لے تینوں نماز دی لوڑ ہی کوئی نہیں، اہی جانیے تے رب جانے تو نماز پڑھ کے کی لینا، سانو راضی رکھ۔ بول دے نہیں، وہ اس طرح ہی ہے نا۔ اگلے دن ایک جگہ میں گیا تو ایک بندہ بہ رہا، انہیں نماز نہ پڑھی۔ میں تو نماز نہیں پڑھی؟ آندا جی میرے پیر نے منع کیتا ہے۔ میں لا بندہ چھتر لائے سو مارے اتنے حکے دا پانی پائے۔ بے نماز کافر ہے ولی نہیں، بے نماز مشرک ہے ولی نہیں، بے نماز دا کوئی دین نہیں۔ اقیم الصلاۃ ولا تکون من المشرکین، بین العبد و بین الشرک ترک الصلاۃ، بین العبد و بین الکفر ترک الصلاۃ۔ ایک نبی پاک دی حدیث کہہ رہی ہے۔ آئیے، بے نماز رب دا ولی نہیں۔ اگے و مما رزقناہم ینفقون، ٹھوٹے پھڑ کے جمعہ راتاں کٹھیاں کرن والا رب دا، بولو بولو کی ہویا جے؟ ولی نہیں، جڑا چوانی ٹھیانی کٹھی کرتا ہے منگتا پیندا ہے ولی نہیں۔ فرمایا اولائک ہم المؤمنون حقا، کہو سبحان اللہ۔ اے سچے ولی نے، پکے ولی نے، اللہ دے ہاں انہاں دے درجے نے تے انہاں دے مقام نے۔ ہن قرآن دا ایک ہور مقام سن لو، اللہ فرماندے نے قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون والذین هم عن اللغو معرضون والذین هم للزکاة فاعلون والذین هم لفروجهم حافظون الا علی ازواجهم او ما ملکت ایمانهم فانهم غیر ملومین فَمَنِ ابْتَغَى وَرَاءَ ذَلِكَ فَأُولَئِكَ هُمُ الْعَادُونَ وَالَّذِينَ هُمْ لِأَمَانَاتِهِمْ وَعَهْدِهِمْ رَاعُونَ وَالَّذِينَ هُمْ عَلَى صَلَوَاتِهِمْ يُحَافِظُونَ أُولَئِكَ هُمُ الْوَارِثُونَ الَّذِينَ يَرِثُونَ الفردوس هم فيها خالدون۔ جنا قرآن تو میٹھا ہے، اینا شاید دا ڈرام بھی میٹھا نہیں۔ تے جس نبی تے چٹھی اتاری آ، او دے روزے تے کروڑا رحمتا نازل فرما۔ ہوں ترجمہ سن لو تے ولیاں دی پہچان بھی کر لو تے شان بھی سن لو۔ ولی آندے نے انہوں جڑا نماز چ خشوع خضوع کرن والے، اللہ دے ولی نے، تے لغویات تے لچر گلاں تو پرہیز کرن والے اللہ دے ولی نے۔ والذین هم للزکات فاعلون، زکاتاں دین والے، اللہ دے راہ چ خرچ کرن والے اللہ دے ولی نے۔ آئیے ایک ولی ہے جدی میں تینوں کرام مت بھی سنانا تے ولایت بھی سنانا۔ اہل حدیث ولی دی ولایت دا بھی قائل ہے تے ولی دی کرامت دا بھی قائل ہے، لیکن فرق کی ہے؟ کرامت چ ہاتھ ولی دا ہوندا ہے، قدرت عرش والے خدا دی ہوندی ہے، معجزے چ ہاتھ نبی دا ہوندا ہے تے قدرت عرش والے خدا دی ہوندی ہے۔ مشکل کشا، اے خدا اے خدا،
کشا، حاجت روا مشکل کشا، حضرت مولانا یوسف مسروری صاحب۔ ہن ولایت کی ہے؟ والذین هم للزکات فاعلون۔ اینا منگن تے پنن والے نو میں ولی نہیں مندا، ٹھوٹے پھا کے جمعے راتاں تے دکان تے منگ دے تے پن دے پھر دے نے، اینا نو میں ولی نہیں مندا۔ تختہ دار منظور ہے، گولیاں منظور نے، جیلا منظور نے، مقدمے منظور نے، کال کوٹری منظور ہے، لیکن انہ لنگیا لولیا نو میں ولی نہیں مانگا۔ ہے ویکھ لے دا نام حضرت عثمان، کہہ دو رضی اللہ تعالی۔ کلے عثمان نے 36,56,50,000 روپیہ کلے عثمان نے دتا ہے۔ نبی دی زبان چو الفاظ بعد چ جدا ہوندے نے، عمل کرن واسطے عثمان پہلے کھڑا ہے۔ جدو پیغمبر نے چندہ منگیا عثمان نے ایک دن بھی نہ کی تھی۔ کوئی ایسا مقتدی ہے دنیا چ؟ ہن تے اندر مولویاں دا کام ہی منگنا ہے، بول دے نہیں آئے ہیں، چندہ ہی منگنا اور کی کرنا، پھر چندہ منگا گے تے مسجد بنے گی؟ بول دے نہیں۔ نبی پاک نے نہیں منگے، آقا نے ہر موقع دے جہاد واسطے منگے ہیں، مسجد واسطے منگے ہیں، مدینے چ ایک میٹھا کنواں سی اونوں خریدن واسطے منگے ہیں۔ چندے تو بغیر نہ مساجد نہ مدارس کوئی کچھ بھی نہیں چلتا، لیکن کلے عثمان اور او دی ولایت دے وے کہ نہ نہیں کیتی تے کرامت کی ہے۔ اج بھی مدینے چ کرنٹ اکاؤنٹ کھلا ہے حضرت عثمان دے نام نا، اج بھی کرنٹ اکاؤنٹ اج بھی کھلا ہے اور قیامت تک کھلا رہنا ہے۔ سن لو، جتھے ویرے عثمان کو ہے نا، وہ حضرت عثمان نے خریدیا سی یہودی کولوں، وہ دے دوالے کھجوراں لائیاں، وہ 1500 باغ کھجوراں دا بنے۔ آلے سعود نے دیکھ بھال کی تھی، وہ دا پھل عرب دیاں منڈیاں چ وکیا ہے، اور وہ دی جنی آمدن آئی حضرت عثمان دے کاؤنٹ چ جمع ہوئی، پھر وہ دی جگہ خریدی مسجد نبوی دے قریب، اتے ایک ہوٹل بنیا بلڈنگ جدا نا ہے فند کے عثمان، وہ دی سالانہ آمدن 50 ملین ریال ہے۔ 25 ملین ریال اج بھی مدینے تے غرابا مساکین یتیم بچیاں تے خرچ ہو رہے نے۔ 25 ملین ریال اج بھی حضرت عثمان دے کاؤنٹ چ جمع ہو رہے ہیں۔ جاؤ پتا کرو اج بھی اور قیامت تک اکاؤنٹ کھلا رہنا ہے تے حضرت عثمان دے نام دے خرچ ہوندے رہنے۔ جدو بندے دی نیت خالص ہوئے نا، پھر اللہ دے مرن تو بعد بھی یہ سلسلہ جاری رکھ دے۔ دوسرا سخی کون ہے جدا تذکرہ علماء کر دے ہی نہیں، وہ کون ہے والا؟ حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ۔ جدو میرے آقا دنیا تو فوت ہوندے نے، پیغمبر دے نوں گھر نے نوں، تے حضرت عبد الرحمن بن عوف اٹھ پے کہن لگے، بھائی گل سن لو، نبی دے نواں گھراں دا خرچہ کلا عبد الرحمن بن عوف دیا کرے گا، تھانوں فکر کرن دی ضرورت نہیں مدینے والیو۔ تے حضرت عبد الرحمن بن عوف دے 700 قافلہ ہوندا ہے اونٹ دا، لدے اونٹ، ایک اونٹ تے 25 من وزن سی، ایک اونٹ شام دی منڈی چ سی تے اونٹ مدینے چ داخل ہو رہا سی۔ تے حضرت انس آندے نے میں اما جی عائشہ دے کول بیٹھا، اما جی فرماندیاں نے انس کوئی زلزلہ آ گیا، اے کچے کوٹھے مکان دیواراں کمڑیاں شروع ہو گئیاں نے۔ فرمایا اما جی زلزلہ نہیں آیا، عبد الرحمن بن عوف دے اوٹ داخل ہو رہے نے مدینے چ، انہاں تے وزن ہی اینا کہ انہاں دے وزن دی وجہ تو مسیح مدینے دے کچے مکان کمبن لگ پے نے۔ تے اما جی عائشہ فرماندی نے اچھا اچھا، او حضرت عبد الرحمن جدے متعلق آقا نے فرمایا سی میرا عبد الرحمن جنت چ اڑاری ماردا داخل ہو جائے گا۔ حضرت انس دے کول نے حدیث سنی نے جو ماں عائشہ کو، تے اوتھوں نس پے اٹھ کے، آندے نے عبد الرحمن، او عبد الرحمن نوں رات تینوں نبی دی حدیث سناواں وے۔ اما جی عائشہ کو سن کے آیا، اما جی نے فرمایا آقا علیہ السلام نے تیرے متعلق فرمایا سی میرا عبد الرحمن جنت چ اڈاری ماردا داخل ہو جائے گا۔
ایک ہی حدیث سنی ہے، چار پانچ نہیں صرف ایک، تو 700 اوٹ جڑا سی نا مدینے دے چوں دروازیاں جی کھلار کے نا بما پلانے سمان اوٹ سارا کچھ مدینے دے فقراء آج تقسیم کر چھڑیا، 700 اوٹ، اگر 200,000 دا اوٹ ہوئے تو 14 کروڑ روپیہ بنتا ہے اوٹاں دا، جڑا پنجی مان اتنے وزن لدیا وہ ریٹ نہیں ملایا، بولتے نہیں 2-2.5 لاکھ دا تو چنگا اوٹ ہوندا ہے کہ نہیں، تو اوٹ بھی کدو آم ہونے نے جنہ اتنا وزن چک کے شام دی منڈی چو مدینے تک پہنچے، ایک حدیث سن کے انہیں راضی ہوئے، اینا نو ولی آندے جا، تے آج کل دے ولیاں دا معیار بڑا عجیب ہے، ہاتھ چ گجرے، ناک چ کوکا، کنا چ والیاں، پیراں چ گھنگرو، گل چ ٹل، لکوں لالے ادھا ولی، پورا لالے پورے ولی، اپنی ایمانداری نہ دسو ایویں ہوندا ہے کہ نہیں، اہی ننگے سر نماز پڑھنا تھا بھابیاں دی نماز کو نہیں ہوئی، میں کیوں ساڈی تینوں ننگے سر نماز بھی وارا نہیں کھاندی، وہ سارا کچھ ہی لائی پھردا انہوں ولی منن دے، یہ ولی دا معیار ہے، جو پابند سوما صلاتاں دا ہووے، ادا کرنے والا زکاتاں دا ہووے، نہ پیتی زنا دیاں گاتاں دا ہووے، نہ سننے والا لغو باتاں دا ہووے، بری نظر کر کے جو نہیں چاکدا اے، قرآن اس نو ولی آخدا اے، والذین ہم لفروجہم حافظون، او لوگو اپنے جسماں دی حفاظت کرن والے اللہ دے ولی نے، بدکار رب دا ولی نہیں، زانی رب دا ولی، بولو بولو، میں کسے نو گالی نہیں دے رہا، میں تے قرآن دی گل پیا کرنا وا، ورمایا والذین ہم لفروجہم حافظون، او لوگو زانی رب دا ولی نہیں، بدکار اللہ دا ولی نہیں، ولی کون ہے جڑا اپنے جسم دی حفاظت کردا ہے، آ میں تینوں ایک واقعہ سناواں تاکہ ولیاں دی پہچان تے شان بیان ہو جائے، میرے علی دی قیادت چ ایک قافلہ چلدا ہے، یمن تے حملہ کردا ہے، یمن فتح ہوندا ہے، اسلام دا پرچم لہرا دتا جاندا ہے، تے صحابہ ایتھوں ایک بی بی نو گرفتار کر کے لے آندے نے، ایدا نام صفا ہے، اے حاتم تائی دی بیٹی ہے، او لوگو حدی دی پین ہے تے حاتم تائی دی بیٹی ہے، حاتم تائی بہت بڑا سخی ہے، جدے متعلق میرے آقا نے فرمایا سی حاتم تائی بہت بڑا سخی سی، لیکن انہیں زندگی چ بھی ایک دفعہ رب اغفر لی نہیں آکھیا، اگر کہہ دیندا تے رب نے انو معاف کر دینا سی، انہیں سخاوت اینی کیتی سی، ایدی بیٹی نو گرفتار کر کے مسے نبی چاہتا ہے، تے میرے پیغمبر دے سامنے آن دیئے، تے ایدہ سر ننگا ہے، تے جگان دے پیر دے کول پہنچ دیئے، تے میرے آقا نے ایدے ننگے سر تے اپنی کمبل پاک مزمل چادر دے دیتی ہے، اے ویکھ لے میرا پیر اینا با شرم با حیا ہے، آج کل دے پیر تے لوکاں دیاں بیٹیاں پہنا بیویاں نو اپنے بازواں چ لے کے نچن ڈے نے، میں انہاں نو ولی کیویں مناں جنہ چ شرم و حیا ہی کوئی نہیں، تے جدا کلمہ علی حدیث نے پڑھیا ہے، اما جی عائشہ فرماندیاں نے عرب دیاں کواریاں عورتاں جنہ حیا نہیں سی جنہ حیا اللہ نے میرے محمد نو عطا کر دیتا، آقا اے کی کیتا جے، تے ماں اے تے بی بی حسائی اے، تے تساں کمبل پاک مزمل چادر دے، فرمایا میری عدالت بی بیٹی حسائی دی ہوئے، بیٹی یہودی دی ہوئے، مجوسی دی ہوئے، مسلمان دی ہوئے، سارے دیاں عزتاں سانجیاں ہی نے، اللہ اللہ ادا خیمہ لگ جاندا ہے، جدو مسجد نبوی چ خیمہ لگدا ہے تے ماحول دا بڑا اثر ہوندا ہے، نبی دے صحابہ دی نماز ویندی ہے تے بلال دی اذان سن دی ہے تے نبی دی زبان چو قرآن سن دی ہے، سیر چ علامہ زابی سیر و علام النبالا چ لکھ دینے، جدو انہیں قرآن سنے ہیں
کلمہ پڑھ کے مسلمان ہو جاندی ہے اللہ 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 جدوں کلمہ پڑھ دیے بلال دی اذان سنی اٹھاؤ در صحابہ امام شوقانی دی حضرت امام شوقانی رحمت اللہ علیہ نے روایت آندی ہے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث دے راوی نے حضرت عبداللہ بن عمر آندے نے بلال تینو مبارک ہوئے فرمایا عبداللہ کی قادیاں مبارک دن ہے اے آقا نے فرمایا بلال جس اوٹنی تے آئے گا وہ دے قدم سونے دے ہون گے مہار سرخ یقوت دی ہوئے گی پیچھے بانگیاں دیاں لینا لگیاں ہون گیاں قیامت تک جن بانگے نے انہاں دی سرداری میرا بلال کرے گا جدو اللہ دی عدالت بلال پہنچے گا اللہ کہن گے نبی دیا بانگیا اج او اذان سنا دے جیڑی اذان مدینے چ کہیندا رہے ایک دن بلال آندے نے میں سب تو پہلے جنت جانا نبیاں تو بھی پہلے نبیاں تو بھی پہلے اپنے نبی تو بھی پہلے اپنے نبی تو بھی پہلے بلال کی کہہ رہے ہیں سب تو پہلے آقا جنت چ جان گے فرمایا نہیں نہیں میں اپنے نبی پاک تو پہلے جانا بلال کیویں آقا فرماندے نے بلال کیویں سونے آپ فرماندے ہو جس اوٹنی تے بہ کے میں جنت چ جاواں گا او دی مہار میرے بلال دے ہاتھ وچ ہوئے گی تے مہار والا پہلو ہی جائے گا بول دے نہیں کلمہ پڑھیا مسلمان ہو جاندی ہے آقا علیہ السلام فرماندے نے اللہ رسول مینو نا شام دے جنگل چ بھیجو جتھے میرا بھرا بیٹھا ہے ایویں چھپ لوک کے اونوں سمجھاواں کتھے لکدا پھرنا ہے کائنات دے سارے سکون اللہ نے محمد دیاں جتیاں چ رکھ دتے آقا فرماندے نے ادھر قافلہ آئے گا نا صفاحت نو ادھر بھیج دیا فرما نا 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 کسے قافلے نہ نہیں جانا جیڑے تیرے سپاہیاں نے منو یمن چو آندا نا یہ سپاہی منو شام چ بھی چھڈ کے والذینہم لفروجہم حافظون تے صفاہ کنی کو خوبصورت سی اودے چہرے تے نگاہ نہیں ٹکدی آخر سخی باپ دی بیٹی سی عمرا دیاں بیٹیاں تھانو پتا کنیاں حسین و جمیل ہویا کر دی انہاں دے ناز و نخرے چ کنیاں پلیاں ہوندیاں صحابہ نے نال لیا شام دے جنگل دے قریب پہنچے نے اگوں ادی ویندا آندا ہے جڑی سواری تے سوار ہے اے تے میری ماں جمی پہن صفاحہ لگدی ہے بھائی آندا ہے بھن نوں اوٹھنی تو اتاردا ہے سینے نال لاندا ہے آندا نہیں پہنا باقی گلاں بات دیاں نے مینوں ایک گل تے دس اینے دن مدینے رہ کے آئی ہے تیریاں عزتاں دا بچیاں نے کہ نہیں ایڈے ایڈے جواناں نال سفر کر کے آئی ہے جنگلاں چوں تیریاں عزتاں دا کی حال ہے او ٹنگ شاہ دے باسیو ہن دشمن دی بیٹی تے دشمن دی تھی ہے کی آندی ہے آندی ہے ویرا او منو عزت تے تیرے کر دی چار دیواری چ نہیں ملی جیڑیاں عزتاں محمد دیاں جتیاں چو پا کے آئی ہاں او حیا تے میں تیری اکھاں چ نہیں ویکھیا جیڑا حیا میں محمد دے یاراں دیاں اکھاں چ ویکھیا ہے آندی ہے سن وے ویرا اے جیڑے وانگ فقیراں نال میرے نہیں آئے اوئے پیری چپلیاں کھجی والیاں تے ٹاٹ گلاں وچ پائے بوریاں دیاں لک چادراں والیاں تے ڈبہ نوں دے کے اڑونگے ادی پنی تک چادر لٹکل تے گٹے دسن پے ننگے بیڑیاں دے تھا کنڈے ٹونگے ہاتھ وچ پکڑے آسے ہولی ہولی قدم زمین تے نہیں رکھ دے نہیں ویندے آسے پاسے سر تے ٹوپیاں جڑیاں ہویاں تے پرزے پرزے لیراں او چہرے چن بدر جا چمکل پر حالت وانگ فقیراں تے گل بڑی پیاری آندے نے متھیاں وچ محراب متھیاں وچ محراب نشانی
تے داڑیاں سینے کجل مو ذکر خدا دا بولن نہ اکڑ نہ رجل یہ لے گئے سی مینو تے لے آئے نی مینو یہ ایڈے نی بولے بالے اکھ چا انہاں نیو تکیا یہ ایڈے نی کرما والے وے ویرا تو کی انہاں دیاں صفتاں سننا ویکھ انہاں دا چالا ویکھن والے اکو پیر انہاں دا جدا نام محمد آلہ جی اے ولی نہیں تے ولی کون ہے بولو کون ہو سکتا ہے وہ جی نبی دے یار ولی نہیں تے ولی کون ہے بولو تے صحیح کی ہویا جی ولی کون نے فرمایا و عباد الرحمن الذین یمشون علی الارض هونا و اذا خاطبهم الجاهلون قالوا سلاما والذین یبیتون لربهم سجدا و قیاما والذین یقولون ربنا اصرف عنا عذاب جہنم ان عذابها کان غراما انها ساءت مستقرا ومقاما والذین اذا انفقوا لم یسرفوا ولم یقتروا وکان بین ذالک قواما والذین لا یدعون مع اللہ الہا آخر ولا یقتلون نفس التي حرم الله الا بالحق ولا يزنون ومن يفعل ذلك يلقى اساما يضاعف له العذاب يوم القيامه ويخلد فيه مهانا الا من تاب وامن وعمل عملا صالحا فاولئك يبدل اللہ سیئاتہم حسنات وکان اللہ غفور الرحیم ومن تاب وعمل صالحا فإنه یتوب الی اللہ متابا والذین لا یشہدون الزور وإذا مروا باللغو مروا کراما والذین اذا ذکروا بآیات آیات ربهم لم یخروا علیہا سما و عمیانا والذین یقولون ربنا اصرف ربنا هب لنا من ازواجنا و ذریاتنا قرۃ اعین و جعلنا للمتقین اماما ترجمہ سناوا بول دے نہیں ہونے وعباد الرحمن الذین یمشون علی الارض هونا جیڑے میرے ولی نے او کسے نو ٹر دے دکھاندے ہی نہیں کیویں ٹر دے نے انہاں دے ٹل نہیں کھڑک دے گھنگرو نہیں کھڑک دے ٹل کھڑکاندا جا رہا ہے ٹنگ شادیاں مجھاں دے کلے پٹاندا جا رہا ہے لوکاں دے بال ڈراندا جا رہا ہے ولی اے کہ ٹیرا چھٹیا ہے کیوں بابا جی اسی نہیں جے ولی مندے ہاں جو پابند سوما صلاتاں دا ہووے ادا کرنے والا زکاتاں دا ہووے نہ پیتی زنا دیاں گاتاں دا ہووے
نہ سننے والا لغو باتاں دا ہووے بری نظر کر کے جو نہیں چاکدا اے قرآن اس نو ولی آخدا اے ولی او نہیں ہوندا جو پنگ تومبا وجاوے تے کنگ اتے جیڑا سسی ہیر گاوے مرزا تے صاحبہ جنو حال پاوے ولی ہرگز ناچ کر کے نہ دکھاوے بہو بیٹی لوکاں دی جو تک دے نے ولی نہیں بدماش جگ دے نے ولی او نہیں ہوندا جو پنگا کٹاوے نشا پی کے تر دیاں خبراں لے آوے ککڑ بٹیرے تے کتے لڑاوے ولی ہرگز روٹی منگ کے نہ کھاوے شک والی روٹی دے نیڑے ولی نہیں جے جاندا رزق پاک اللہ ولی نوں کھواندا ولی ہوندا مخلوق وچ نیک بندہ ولی داڑی اتے پھراؤندا نہیں رہندا بولو ولی ہوندا مخلوق وچ نیک بندہ ولی داڑی اتے پھراؤندا نہیں رہندا نہ پاندا تمالا موڈے رکھ ڈنڈا ولی کولو ہوندا نہیں کوئی کم مندا ولی دن رات اندر عبادت لگاندا ولی ویکھیاں خدا یاد آؤندا جڑے ولی نے اس طرح چل دینا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا او نہیں جاہل نہ مخاطب ہوندے جدو جاہل مخاطب ہوندا ہے تے کی اندے نے قالو سلام والذین یبیتون لربہم سجدا وقیاما ولیاں دیاں راتاں پنگا کوٹ کے نہیں ننگدیاں ولیاں دیاں راتاں چرسا پی کے نہیں ننگدیاں ولیاں دیاں راتاں قبراں تے توہیں تکھا کے نہیں ننگدیاں ولیاں دیاں راتاں کلباں چ نہیں ننگدیاں شراباں پی کے نہیں ننگدیاں ہو دیاں جلیاں پا کے نہیں ننگدیاں کوالیاں تے سرنگیاں تے تبلیاں تے نہیں ننگدیاں ولیاں دیاں راتاں ننگدیاں نے کتھے والذین یبیتون لربہم سجدا وقیاما انہاں دیاں راتاں قیام کر کر رکوع کر کر تھانوں ایک اج نسخہ نہ دس دیاں وہ بولو تو صحیح یار کی انہاں نوں پھڑ کے باو یار اس ٹپڑیاں جنیاں نے وہ آ رہی ہے کو جا رہی ہے بھائی اصل ہے نبی علیہ السلام دی ایک حدیث سن لو پھر دعا کریے آقا فرماتے ہیں جیڑا بندہ دو نفل پڑھدا نا دو نفل تے دو نفلاں چ 11 آیتاں پڑھدا کنیاں آیتاں تہاں کہنا سانوں تے 11 آیتاں آوندیاں ہی نہیں 11 آیتاں سانوں نہیں آوندیاں اور فلک ناس تے ہوندی جے کہ نہیں فلک دیاں کنی آیتاں نے 5 آندے نے 11 اور فلک دیاں کنی آیتاں نے 5 تے ناس دیاں کنی نے 6 کنی ہو گئی ہیں پہلی رکعت فلک پڑھدا ہے دوجی چ ناس پڑھدا ہے دو نفل پڑھدا ہے رات نو قیامت دا دن ہوئے گا اللہ انو غافلاں چوں نہیں اٹھائے گا تہجد گزاراں چوں اٹھائے گا جی دو نفل پڑھ گئی قیامت نو تہجد گزارا چو رب اٹھا دے میرا سودا مہنگا تے نہیں وہ بول دے نہیں یار کہ مہنگا جے تے دو نفلاں چ طاقت بھی بڑی جے نالے بھی گل دو نفلاں چ اینی ایٹم بمب چ طاقت نہیں جنی دو نفلاں دی طاقت اس واسطے کوشش کرو کہ دو نفل پڑھے جا دو نفلان دے ایوچ اگر جنت لب جے تے قیامت نو تہجد گزارا چو بندہ اٹھایا جائے سودا مہنگا نہیں بول دے تے جیڑا وضو دے دو نفل پڑھدا ہے نا آقا فرماندے نے گناہاں چوں میں پاک ہو جاندا جویں ماں دے پیٹ چوں اج پیدا ہویا غفر لہ ما تقدم من ذنبہ بخاری دی روایت ہے تو پہلی روایت مسلم دی ہے کہ گناہاں چوں میں پاک ہوندا ہے جویں ماں دے پیٹ چوں اج پیدا ہویا تے دوجی روایت کی ہے اللہ دی زندگی دے پہلے صغیرہ گناہ معاف کر دیں تیجی روایت کی ہے اللہ ایدے تے جنت واجب کر دیں چوتھی روایت کی ہے کہ جدو وضو دے نفل پڑھ کے آئندہ استغفر اللہ اتو آواز آن دی ہے غفار اللہ جا تینو معاف کر چھڑے تے پنجویں روایت کی ہے جدو وضو دے دو نفل پڑھ دا چلتا زمین تے وہ دے قدمہ دا کھڑاک جنت جا رہے سبحان اللہ تو ہاں کہنا ہے ہاں تے سنتا کدی پوریاں نہیں پڑھیاں تو نفلاں دی گل کرنا تے
اہی تے فرد پتہ نہیں کیویں مسیتے پڑھن واسطے آ جانے ہیں، بولتے نہیں. اس واسطے میرے بھائیو نوافل اور سنتاں دے پابند ہو جاؤ. اللہ تعالیٰ سانو ساریاں نوں کتاب و سنت دا سچا تابع دار بنائے. اپنا قاری عبد المنان صاحب نا وہ کہہ رہے سن جی اتنے نا لینٹر پانا ہے، لینٹر اوپر ماشاء اللہ تہ خانہ بنیا ہے، تہ خانے دے خرچہ بڑا ہوندا ہے لیکن انہاں دا تھوڑا ہی ہے کیونکہ انہاں دی دیواراں چنائی دیاں نے، اٹاں دیاں نے، تو بہرحال اچھا وچ بجری بھری ہے، ٹھیک ماشاء اللہ. تو اتنے آدھے ہیں لینڈر پانا قاری عبد المنان صاحب، پانا چاہیے کہ نہیں؟ اللہ کے گھر سے لینڈر پانا چاہیے، بولتے نہیں. پھر کہڑا بندہ جڑا پہل کرتا ہے جڑا آتا جی میں اِنہ تاون کروں گا، وہ ہے رب دا ولی، آخر ولیاں دی شان سنیے. تو اجے تو مضمون میرا ادھا ہویا ہے، ادھا بھی نہیں ہویا. ہوں ولی کہڑا، کوئی ولی نہیں ہے پورے مجمے دے وچ. رکھو جی اور بھی ہزار ہزار بھی تھی دیو نا، قاری صاحب دا بڑا کھپا پورا ہو جانا. ہزار ہزار بھی اگر دیو تھی ماشاء اللہ. بولو لیاؤ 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 لیاؤ، ہزار ہزار روپیہ بھی تھی دیو نا تو پھر بھی انشاءاللہ اللہ نے بڑا کام کر دینا. ماشاء اللہ ویکھو نا انہیں 5000 روپیہ دیتا ہے اللہ دے گھر نوں، کی نام ہے جی نا؟ مار نوید صاحب. ماشاء اللہ ماشاء اللہ. سارے ساتھی لیاؤ یار، تھانوں کوئی جنت دی لوڑ نہیں، سارے ایویں بہ رہے ہو یار، کو خدا دا خوف کرو، اللہ دا گھر ہے، جنہیں جنہیں جیباں وچ پائے جے لے آؤ. ایویں کو راج کھولے گا پھر مڑ کے آ کوئی مول صاحب ایک ہی ہوا جی مسیطے دئیو. لیاؤ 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 بھائی، کوئی بندہ دین تو بغیر نہ جائے. ہوں میں کدی سنان لگا، نبی علیہ السلام نے فرمایا اینا جی رانی اینا جی رانی، اللہ قیامت نوں کہندے ہو میرے گوانڈی کتنے نے بھائی، میرے ہمسائے کتنے نے، رب وعدہ لان گے. فرشتے آندے نے فتقول الملائکۃ ربنا من ینبغی ان یجاورک، اللہ کنا فرشتیاں دی گل، کنا گوانڈیاں دی گل کر دے. فرمایا فیقول اینا امار المساجد، جڑے دنیا دی مسیتاں بنا دے ہن نا، اج میدان محشر چونا نو میں اپنے عرش دے پائے دا گوانڈ دیاں گا. ہن جنہ رب دا گوانڈ لینا نا او ہاتھ چکو، جنہ نو اللہ دا گوانڈ چاہیے ہن پتا لگ جاندا کنا نو چاہیے، چکو ہاتھ پاؤ جیباں دے وچ، بول دینی ہو. یہ اللہ دا گھر ہے انشاءاللہ تعالی یہ بن جانا ہے، یہ میری گل یاد رکھو. لیکن جیڑا بندہ تاون کرتا ہے نا اللہ دے گھر چ دیندا ہے انشاءاللہ تعالی، یہ بڑا وڈا صدقہ جاری ہے. بیبیاں بھنوں بھی آئی نے، بیبیو تھی بھی پیسے دے کے جانے، تھانوں جنت دی لوڑ کوئی نہیں، ساریاں میری ماواں بہنا دے کے جان پیسے. لیاؤ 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 لیاؤ، ہولی ہولی آدھے ہو یار. اللہ اکبر، اللہ بھی تھوڑا دینا قبول فرمائے. اگر کسی نے کوئی سیمر دینا ہے وہ قاری صاحب نے رابطہ کر لو، سیمر لیا کے دے دینا. اگر کسی نے سیمر دینا ہے، بجری دینی ہے بجری لیا کے دے سکتے، سریاں سریا دینا ہے سریا لیا کے دے سکتے. اس واسطے بعض دفعہ مزدوری واسطے پیسے چاہیے ہوندے نے، لیکن اگر مٹیریل لیا کے دے سکتے ہو ساتھی وچوٹ کے کہہ دین میں انیاں بوریاں سیمر دینا، اگر کوئی سیمر دینا چاہتا ہے. لیکن جڑا وعدہ کرنا ہے نا انہوں پھر پورا بھی کرنا ہے، یہ نہیں کہ وعدہ کر کے ٹر جاؤ تو مڑ کے قاری صاحب تھوڑا لبھ دے رہے تو ہی لبو ہی نہ، ایویں نہیں ہونا چاہیے. اگر کہ ساتھی نے سیمر کا اعلان کرنا ہے 10 توڑے 20 توڑے 50 توڑے، اگر کوئی ساتھی دینا چاہتا ہے اٹھ کے اعلان کر سکتا ہے، اللہ تعالیٰ تھوڑے سارے کا دینا قبول فرما. الحمد للہ رب العالمین، والصلاۃ والسلام علی عباد المرسلین. اللہم صلی علی محمد و علی آل محمد. سردار منور ڈوگر، سردار منور ڈوگر صاحب دی اہلیہ بیمار ہے، اللہ شفا عطا فرمائے.
جنہاں بابا شاہ محمد صاحب دی اللہ قبر نو منور فرمائے، جنہاں نے 5000 روپیہ اللہ دے گھر نو دتا ہے، اللہ انہاں دے والد دی قبر نو جنت دا بگیچہ بنا، بلکہ انہاں نو اپنے والد دے نام دا لینٹر چ زیادہ تو زیادہ حصہ پانا چاہیے۔ اللہ قبر دے اندر انشاءاللہ تعالی، ہاں مدرسے دے ہمسائے بھی ہو تو ہی ماشاء اللہ ہمسایاں دا حق زیادہ ہوندا ہے دوجیاں دی بے نسبت، تے اپنے باپ دے نام دا اینی تھوڑے واسطے او جائیداد بنا کے گئے نے یا اینا کچھ کر کے جاندا ہے باپ، تے او دے مرن تو بعد اگر او دے نام دا مسجد چ کوئی بندہ حصہ پا دے تے او انشاءاللہ قیامت تک اونوں ثواب ملنا قبر دے اندر۔ تو اس واسطے سارے ساتھی اپنے مرحومین والدین عزیز و اقارب دے دا مسجد دے اندر پکھا لوا دیو، موٹر لوا دیو، یا اسرا تعاون کر دیو، بہت بڑا صدقہ جاری۔ اللہ تعالیٰ سارے دا تعاون کرنا قبول فرمائے۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ رب ارحمهما کما ربیانی صغیرا۔ ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب۔ اللہم اشف مرضانا مرض المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات۔ میرے اللہ جتنے مسلمان بیمار نے صحت عطا فرما، جنہیں دکھی لاچار نے دکھ دور فرما، اللہ جنہاں میرے بھائیاں نے تیرے گھر نہ تعاون کیتا ہے تھوڑا یا زیادہ، جنہاں نہیں کیتا اللہ سب دا قبول فرما۔ میرے اللہ سب دیاں گھریلو دینی دنیاوی کاروباری پریشانیاں دور فرما۔ میرے اللہ اس پورے قصبے تے اپنیاں رحمتاں برکتاں دا نزول فرما۔ میرے انتہائی محترم بھائی حافظ شوکت صاحب فیصل آباد تو جو کہ پروگرام سن رہے ہیں، اللہ انہاں دے کاروبار مال و جان چلا برکات نازل فرما۔ میرے اللہ انہاں دیاں کلی پریشانیاں نو آسانیاں تبدیل فرما۔ اللہ میرے انتہائی پیارے بھائی حافظ شمعون صاحب انہاں دے والد تے والدہ انہاں دے بھائی دی قبر نو جنت دا بگیچہ بنا۔ میرے اللہ میرے امی ابو چاچو دی قبراں تے کروڑا رحمتاں نازل فرما۔ اللہ انہاں نو کروڑ کروڑ تے جنت الفردوس دے داخلے نصیب فرما۔ میرے اللہ جتنے میرے مسلمان بھائی، نوجوان، بزرگ، بچے، ماماں، بہناں، بیٹیاں آئیاں، اللہ سب دا آنا قبول فرما۔ اللہ اس مرکز نو قیامت دیاں دیواراں تک آباد فرما۔ حضرت قاری عبد المنان صاحب دی جوانی چ علم و عمل چلا برکتاں عطا فرما۔ جنہیں علماء سٹیج تے جلوہ گھر نے، اللہ سب دی قوت بیانی، علم و عمل، حلم دے اندر اللہ برکات نازل فرما۔ میرے اللہ جو سنیا سنایا عمل دی توفیق عطا فرما۔ اللہ میرے بھائی مرتضیٰ دے والد دی قبر نو، اللہ والدہ نو اللہ صحت کاملہ عاجلہ عطا فرما۔ اللہ انہاں دے دوویں بچے قرآن حفظ کر رہے نے، اللہ انہاں دوواں بچیاں نو حافظ قرآن بنا۔ صدیقی صاحب دے والد دی قبر نو جنت دا بگیچہ بنا۔ اللہ جنہاں دے والدین چلے گئے اللہ سب دی بخشش فرما۔ جنہاں دے والدین حیات نے اللہ صحت و عافیت والی لمبی زندگی عطا فرما۔ اللہ میرے بچیاں نو بھی دین دے دائی، قرآن دے عالم بنا، دین دے خادم بنا۔ اللہ علماء دیاں اولاداں نو بھی دیندار بنا۔ علماء اور خطباء دیاں اولاداں نو بھی اللہ عالم دین، حافظ قرآن، قرآن دے قاری بنا۔ اللہ میرے بیٹے عتیق دی جوانی، علم و عمل چ قوت بیانی چ اللہ برکات نازل فرما۔ میرے اللہ جنہ جنہ دے بچے دین تو دور نے، اللہ دین دے پہرے دار بنا۔ میرے اللہ جتنے لوگ دور دراز تو آئے، اللہ اس شردی دے اندر نرم گرم بستر چھڑ کے آئے، اللہ سب دا آنا قبول فرما۔ جنہ بچیاں نے اللہ ناظرہ پڑھے، اللہ انہاں بچیاں نو اپنے ماں باپ دی کامیابی اور کامرانی دا سبب اور ذریعہ بنا۔ ربنا تقبل منا انکا انت السمیع العلیم، وتب علینا انکا انت التواب الرحیم۔ سبحان ربک رب العزت عما یصفون، وسلام علی المرسلین، والحمد۔